مینوں شوق بنیا ہے فنکاری دا، گلوکاری دا۔ یار یاراں دے پئے گلے وے کریں۔ جدوں ایہہ منہ لڑے نا، توں سچ چھڈیا۔ صحیح۔ تے اوہ بندہ اٹھ کے آہندا اے، ذرا تھک لا کے پا، تینوں سوڑی ہونی۔ بابے سمجھا بچہ جاندا، تھوڑی۔ وزن تاں میرا ڈھیر سارا۔ اوہ بابے جھولی جیہی بھر چھڈے، بھر لت نوں کدے انج کرے، کدے انج کرے۔ میں ویہندا پیا تیرے وانگوں، توں ہیں کی شے، گلاں توں کڈیاں کرنا اے۔ ہن کم شروع کیتا جے کوئی نہیں۔ شروع ہی اے۔ اوہ شاباش تیرے، دسدا کیوں نہ، میں ایویں لگے۔ گل ایہہ منیر احمد۔ جی، جی۔ توں سیانا میانا بندہ ایں، کدی گود ڈگا وی اے؟ اچھا۔ گڈ گھر ہی ڈگا۔ ہاں۔ اوہ وی ڈگا تاں اس لئی میں تینوں اجرت کوئی نہیں دتی۔ اچھا، اوہ نا بھائی جی، اک تہانوں میں گل سناواں۔ جی، جی۔ گل ہوندی ہڈ بیتی ہووے، ذاتی گل۔ جی۔ واہ واہ۔ جیہڑا کہ مینوں شوق بنیا ہے فنکاری دا، گلوکاری دا۔ صحیح۔ میں گلوکار بناں۔ اوہ اک جگہ تسی چلے گئے تے نا، چنیوٹ سائیڈ تے اک میلہ سی۔ سانوں اوتھے بڑا سردی دا موسم، چادراں نے بکلاں ماریاں ہی۔ ہن میں کی، میرا مطلب اے، انہاں دا مین واجے والا میں سی۔ ہاں، ہاں۔ اچھا۔ واہ، واہ۔ ہاں۔ جی۔ اوہ جس ویلے انہاں نا، اوہ سید بابا آوے تاں آکھیا، یار کم شروع کرو، کم شروع کرو۔ ہاں۔ اوہ ساڈے سنگت دے بندے آکھن بھئی انج کرو بھئی، اے بابا جی، تساں جیہڑے نکے نکے بچے نیں، انہاں دے وچوں اٹھاؤ۔ بچے تے اٹھا لو۔ اگے آپ بہو تسی، بچے اگے سارے اگے باہر تے۔ اوہ جی بابا جی بچے اٹھاندے آ، اٹھاندے آ، میں چادر دی بکل مار کے اپنی اس دری اتے بیٹھا واجے طبلے دے کول۔ اس جوں میرے تھلے اک بانہہ، ایتھوں لت بانہہ پائی، اک دھون توں پائی سٹ کے، اوہ سٹ کے آہندا، ایتھے یب۔ انہاں نے چلو شروع جیہڑے کرو گانا تسی، میرا مطلب اے تو کی ٹائم ہو گیا۔ اوہ میرے سنگت دی ہسدی سی ڈھڈی پیڑاں۔ بس ساڈا واجا تول کے بابے نے اوہ سٹ کے آ گئے۔ تے اوہ آہندا، بابا جی ساڈے واجے نے سٹ کے تسی اوہ آ گئے ہو۔ تے ایندے نا پیراں دے جیہڑے فنکشن ہوندے، انہاں دے بڑے بڑے چسکے بن جاندے۔ جی ہاں۔ اوہ کوئی قوال سی نا جی، پارٹی گئی۔ جی ہاں۔ تے اوہ جیہڑا پیر سی نا، اوہدے کوئی جیہڑے مرید ہوندے نیں، اوہ کوئی کجھ وی انہاں گانا تے اوہ اگے جیہڑے نا گھمن لگ پئے، پکھے جیہے بن کے۔ اوہ واجے آئے جیہڑے پچھے قوالی شوالی جو وی اوہ گا رہے تے اوہ جیہڑے نا سوڑے پاؤن، یار کوئی چار آنے ساڈے تے وی ہونے نہیں رہے، کی مرید اگے گھمن لگے تے۔ ہاں۔ تے اوہ اک کر گیا جی، پیر صاحب، آ کوئی ساڈے کی ذرا انہاں نوں تھوڑا پچھے کرو، کوئی سانوں وی ٹائم دے دو، کوئی چار آنے سانوں وی ڈھی جان۔ پر کہندے، نہیں، ایہہ پیر صاحب دیاں کنجریاں نیں، انہاں نہیں ہلانا۔ اوہ مڑ پیر صاحب جی، اوہ تھوڑی دیر بعد مڑ بیچارے لگے رہے، مڑ انہاں ظاہر رکھنا تھا سپیشل جیہڑا بندہ جاوے، اوہ مڑ آئے، پیر صاحب مہربانی کرو، کوئی سانوں وی چار آنے ہون دیو۔ نہیں، نہیں، پیر صاحب دیاں کنجریاں نیں۔ اوہ بیچارہ، اوہ کہندا، جیہڑے میں 14 کنجر لیاندے نیں۔ انہاں دا کی بننا اے؟ ہاں، 14 کنجر کنے۔ جی۔ ہاں، اوہ بھائی جان نا، ایندے واقعے میرے نال بڑے بڑے روز بندے نیں۔ روز بندے نیں۔ اوہ میں نا جناب گیا لاہور مثلاً۔ اچھا۔ اوتھے فیکٹری کم کردا۔ واہ واہ۔ تے ہن سردیاں دا موسم اے، اولیاء مرید صاحب اوتھے لاہور ہی ہوندے آ۔ صحیح۔ تے اوہ سی نا، انہاں نے ٹیوٹیاں دے وچ نا جیہڑا بھری جاندا نا، باقی اوہدے نا اڑ کے کھلونا پوندا۔ اوہ مڑ کے کھلوتا آ۔ تے اک بابا جدوں اس آکھیا، میرا پتر ایتھے میری جھولی چ آ جا۔ صحیح۔ بابے سمجھا کہ بچہ جاندا تے نا تھوڑی جیہی باہر۔ وزن تاں میرا ڈھیر سارا۔ اوہ بابے جھولی جیہی بھر چھڈے، بھر لت نوں کدے انج کرے، کدے انج کرے، کدے توں بھائی کردا مت میں نہیں کر کے ویکھ کے۔ تے میں بکل ماری اے چادر دی۔ اوہ جلے میرا سٹاف نیڑے آیا نا، تھوڑا جیہا رہ گیا۔ تے اوہ میں اندر آئی کر کے ویکھیا تے میریاں مچھاں نظر آندا، اٹھ اتر جا۔ اوہ توں میرے پٹ لے۔ میرے والیاں اپنی آئٹماں۔ اک نا جی بھٹی چک دا اے مومن۔ جی، جی۔ تے اوہ مجلساں جتھے جائیے نا، بھائی ہے انھا تے حافظ ایڈا موٹا تے اوہ جتھے بیٹھے انہاں دی عادت اے انج کر کے بھائی لسن دینا انج کر۔ ہے انھا۔ اوہ انج کرے پیا تے اتھوں نا بھنڈاں دے چھوہر دو عالم پورے ہو گئے تے اک جیہڑا نا اوہ بیٹھا تے اوہ وی اوہدے لے ویکھے تے دوجا وی اوتھے آ کے اوہدے لے ویکھے پیا۔ تریجا بندہ اک ہور کوئی کولوں گزریا تے اوہنے پیا آکھنا، "بھاؤ، این پھیرواں کریں۔" اوہ اوہناں نوں سدھا ویہندا پیا۔ کڈی یار بریک گل ہے رفاقت۔ واہ جی واہ۔ اگے پھر ماں کرے۔ نہیں، او کہیں آکھیا وے نا ہیٹھاں بنھ۔ ہاں، او ساڈے پنڈ نا جی، اے ساڈے پنڈ اک جگ برادری دا بندہ سی، علی ناں سی اوہدے، تے او آہندا سی بھئی قرآن دے قاری بڑے ویکھے، نماز دا قاری کوئی نہیں ویکھیا۔ ہاں۔ جی، اک ساڈے پنڈ نا جی، بندہ جمعہ پڑھن آوندا ہے، کیونکہ ساڈے فقہ دے وچ نا جی، جمعہ تھاں تھاں تے نہیں پڑھیندا، تھوڑا جیہا فاصلے دا فرق ہے۔ اچھا، او جمعہ پڑھن آوندے، پنج چھ پنڈ ساڈے پنڈ کٹھے۔ تے اوندا کم ہے جناب انج نا، دعائے قنوت دا وقت آونا نا، تے نال دے بندے لو انج ویکھ۔ مڑ انج ویکھ رہیا تے اگلا بندہ نہیں ہن دس رہیا۔ مڑ اس تھوڑے جیہے پیر اگاں کر کے مڑ اگلے لو۔ مڑ تھوڑا جیہا ہور اگلے کر کے اونوں اگلے لو۔ ساریاں لو ویکھن، مڑ ہن شک ہونا، مطلب دوجے نہ منگدے پئے ہون۔ مڑ او سٹ کے ادھروں ویکھ۔ انج ہی او روٹین نال ساریاں نوں ویکھنا۔ ایہ ٹر پھر۔ ہاں، اوندے نال اک کھلو گیا نبینا۔ ساڈے پنڈ دا حیات نائی، ہن او نبینا کھلوندا انج نال کھن کے۔ بس جس دعا قنوت منگن لگن نا، ایہ ہتھ ہلائے، حرکت ہووے تے میں وی ٹھوٹ اتھاں کر لاں۔ اچھا، او جس لے اس انج کیتا نا، او دعا قنوت جو بندے ہور کوئی نہیں سی منگدا۔ او نہایت نوں شک پیا لمبر نوں۔ اس منگنی شروع کر دتی، او انھا جیہڑا نال آ، اونوں کھرکایا سی، اس وی شروع کر دتی۔ اچھا، انھے مڑ سائیڈ دے لو ویکھے، او وی کوئی نہیں منگدا، مڑ اگلے لو ویکھے، او وی کوئی نہیں منگدا، اگلے لو ویکھے، او وی کوئی نہیں منگدا۔ اچھا، ساریاں لو ویکھ کے نا، چھوٹو ہتھ ہیٹھاں کر کے نا، تو ویکھے تو انھا منگے پیا۔ تو اونوں پیا کہ ہیٹھاں چا بنھ نا۔ نظر نہیں آونا جناب۔ جی۔ ایہ ایویں ٹر گیا، اوتھے گجراں آیا، اوتھے جمعہ پڑھیا، اوتھے دعا منگ پیا کرے۔ اور اوتھے تاں نا جیہڑے نماز دے وچ دعا منگن لگ پیندے نے۔ او شیعہ وی مزید۔ ایہ شیعہ دی اذان ہوندی پئی سی نا، تے بندہ کوئی گزریا تے اس نا آکھیا، میں نا کھلو کے سن لاں، تے کاہل بڑی ہے شدن۔ میں اذان کھلو کے سننی۔ او بتھیرا چر رکیا سنیاں دی اذان دے حساب نال۔ تو اذان مکے کوئی نہ، تو مڑ ٹر پیا۔ جدوں ٹر پیا نا، اسے ٹائم تے اگوں پیشی والے پرتیا تے نال اوندے اک ہور بندہ۔ مڑ اذان مولوی شروع کیتی۔ تے او نال دا بندہ پیا کہ کھلو جا، اذان کھلو کے سننی۔ اس کہ ایہ کل عصر دا لگا ہی، بس کوئی نہیں کردا۔ ہاں۔ جی۔ اس کہ میں بڑا اڈیکدا رہیا۔ ہاں۔ اگاں ٹر چلیے۔ میں نا جی، قبلہ عرض کراں کہ دو نا عورت تے مرد اپنے ویہڑے دے وچ نا برآمدہ تے اوہدے تھلے او ستے پئے دونوں منجیاں۔ بتی بتی بلدی ہونی۔ انہاں دیاں جوڑو جوڑی، یعنی پنجابی چ آہندے کہ نال نال۔ اچھا، چور صاحب آئے جی۔ اچھا۔ چور صاحب جدوں دروازے چ آئے نا، تے انہاں دروازہ تھوڑا جیہا کھول کے، یعنی پنجابی چ آہندے نے کوڈا کر کے یا کنوڈا کر کے۔ اچھا، اس جھاتی ماری تے او جیہڑا مرد آ نا جی، اس ویکھ لیا، اس آکھیا، بھئی، ایہ جیہڑا بندہ ہے، انج ویکھدا ہے نا جی، فرق ہوندا ہے۔ ایہ ہے چور۔ اس عورت نوں آکھیا، بھئی، ہے چور۔ تے ہن اسی نا ذرا اونوں اس طرح محسوس ہووے کہ سینگ ہے۔ صحیح۔ تے بعد دی جویں دی گل اینوں میں ہن جیہڑی کیتی ستیاں ستیاں، او جویں بندے بکارا کردے نے، ستے ستے گلاں کردے نے، تے او توں اوہدے مطابق جواب دے۔ اس وچ ٹھیک۔ اچھا، اس گل شروع کر دتی چنگی، اتنی کو اچی آواز نال کہ او چور تک پہنچے۔ او آہندا ہے بھئی، او جیہڑا فلاں زمیندار ہے، ساڈے پنڈ دا لمبردار ہے، انہیں شادی کیتی ہے۔ انہیں اک مینوں نا لاگ دے طور تے اپنا کمی سمجھ کے نا اک انگوٹھی دتی ہے سونے دی۔ صحیح۔ تے او کتھے رکھی توں؟ اس کہ میں تے نا کل توں مینوں پھڑائی ہے تے میں رکھ دتی سی، او کنس یا پڑچھتی، اوہدے وچ نا او پیالہ پیا سی، اوہدے وچ رکھی سی، بس میرے سامنے آندی۔ اچھا، اس کہیا ٹھیک ہے۔ اس کہیا چنگی طرح یاد کر لو۔ اس کہیا او عورتاں دے ذہن نہیں ہوندے۔ اس کہیا جی میرے کول غلطی ہو گئی، میں تینوں غلط دسیا۔ جیہڑا باہرلا اگوں والی والا آلا ہے نا جی، اوہدے وچ نا میں رکھی سی، تے بعد وچ میں آکھیا صبح سانبھ لاں گی، اوتھوں کہیں چکنی، کیوں بچہ ساڈے کول کوئی نہیں، دوویں جی آں اسی۔ اچھا، ہن چور سن رہیا۔ چور ہن سوچ جے بھئی نا، ہن جویں سونا ہے نا، کوئی چیز لبھن دی تے مینوں ضرورت نہیں۔ برآمدے چ لگدا ہے، اگوں والے نال آلا ہے، اوہدے وچوں انگوٹھی پھڑ کے واپسی ہو جانا۔ صحیح۔ اچھا، اس آلے دے وچ نا جی، دموں دی کھکھر ہے۔ جی، او چور صاحب آئے جناب، او سدھے آلے نوں آئے، تے یا ہتھ پایا نا، تے او دموں دی کھکھر نوں ہتھ پایا، تے او مچھرے تے اونوں جدوں دموں لڑے نا، تے او ہتھ چھنڈیا۔ صحیح۔ تے او بندہ اٹھ کے آہندا ہے، ذرا تھک لا کے پا، تینوں سوڑی ہونی۔ ایہ تاں پیراں دا نا، بعد شادی ہووے۔ سارا پنڈ شودا 8 دن کم کر کر کے پیراں دے گھر۔ او شادی ہو گئی نا، او پنڈ چ جیہڑا بندہ آ نا، کمی اتھوں، او جاوے مبارک دینے باوے نے، باوے نے کی تربت انہاں دھریا، اللہ ماں کو لاؤ۔ پیسے لینے کہ دعا لینی جے؟ پتہ نہ بابا جی، سانوں تسی دعا ہی دے چھڈو۔ اوہ مسکین گھروں، اوہ سارا پنڈ بھگت گیا۔ صحیح۔ اوہ اک نا بڑی قوم، میرا مطلب ہے، تیز جیہی تے حاضر دماغ جیہی قوم جیہڑی ہوندی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ یعنی میر عالم۔ خان صاحب لوگ۔ اوہ سوچ لیا بئی گل ایہہ وے، میرا مطلب جیہڑا ہے نا، بابے دی ٹرکائی ہوندے ڈبل دا۔ تے ایندا کی حل کریے؟ اوہ وی گیا بابے ہوراں دے کول، اوہ کہیا، بابا جی السلام علیکم۔ بابا کہیا، وعلیکم السلام۔ پتر آ گئے، بڑا یعنی کہ انج کر کے جھول جھول کر کے۔ اس رعب جو پانا۔ اس آکھیا، بابا جی کوئی مینوں، میرا مطلب ہے، کوئی مبارک دیو پتر، تاں شادی کیتی ہے تے مڑ سانوں ایہہ آس ہوندی ہے۔ ایہہ اس آکھیا، نہ معقولا، مبارک لینی ہے، پیسے لینے نیں کہ میرا مطلب دعا لینی ہے؟ اس آکھیا، بابا جی تہانوں دعا دینی کنی کو ہے تے مبارک کنی کو دینی ہے؟ اس آکھیا، توں دعا نہ لویں، تینوں 500 روپے دے۔ اس آکھیا، انج کرو، 20 دی دعا دے تے 480 میرا میں۔ واہ۔ کوئی دعا جی۔ نہیں تے اوہ گل وچ رہ گئی نا جی، اوہ 480 تے دے بیٹھا۔ ہاں۔ تے 20 دی اس دعا کیتی، تے یا جیہڑا ہے نا میر عالم صاحب، تھوڑے پچھے ہٹے تے پیر صاحب وی سدیا۔ تے اوہو، میں غلطی نال الٹی کر بیٹھا۔ ہاں۔ تے میں 480 دی دعا کر لئی تے 20 روپیاں دی تے میں تینوں دے چھڈے نیں۔ لہذا انج کرو، 20 روپیے لے لے تے 480 میرے وی۔ واہ واہ۔ او جی، کسے گھر نا نقلی پیر گیا۔ ہاں، ہاں۔ تے ایہناں جیہڑیاں نقلی پیراں دیاں تے نیم حکیم جیہڑے نیں، جان دے جوکھے ہوندے۔ انہاں دا رزق روٹی عورتاں نیں۔ ہاں۔ کیونکہ نقلی پیراں کولوں ماشاءاللہ عورتاں دا زیادہ آ گیا اے، ایہہ رسم ہے کہ کوئی سس مروان گئی تے کوئی سوہرا مروان گئی بی بی۔ اچھا، تے ایویں انہاں دے سر درد، سر بدھے ہوندے نیں ڈاکٹراں کول وی، جنہاں نوں کوئی نہیں پتہ ہوندا۔ اس طرح ساڈے پنڈ اک ڈاکٹر آ جی، تے اوہ اک مریض گیا تے اس کہیا، جی میریاں اکھاں چوں دو دو دسدے نیں جی۔ تہاڈے کول رش وی بڑا ہے، لیکن مینوں جلدی بڑی۔ میریاں اکھاں چوں دو دو دسدے نیں۔ ڈاکٹر صاحب اوہدے لو ویکھ کے نا تے آکھن پئے، تہانوں چواں نہیں اوہ بیماری۔ اوہنوں آپ چار چار دسدے آ۔ اس طرح اوہ نقلی پیر گیا نا قبلہ، تے اوہدے نال 10، 12 درویش، اوہ ملنگ، اوہ پیروں ننگے، سروں ننگے روڈے۔ اچھا، تے اوہ جدوں گئے تے سارا پنڈ اکٹھا ہو گیا۔ پنڈاں دیاں رسماں ہوندیاں، جنہاں نال پیر آوے سارا پنڈ۔ اچھا، اوہ گئے بندیاں تے بندیاں آکھیا کہ تہاڈا مرشد پاک آئے نیں تے تسی شفقت کرو، روڈا بڑا ہے، یعنی گرمی بڑی ہے، انہاں نوں آکھو کہ دعا کرن، مالک بارش دے۔ اچھا، انہاں بابے اگے عرض کیتی، بابے آکھیا جی اج راتی بارش ہووے۔ اچھا، دعا کرا کے بندے ٹر گئے۔ بابے نے پچھے درویشاں نوں آکھیا، بئی انہاں نوں تے نہیں پتہ، تہانوں تے میرا پتہ ہی ہے۔ تے تسی انج کرنا، جس لے بندے سوں گئے نا، نلکا انہاں دا چنگا ستھریا ہے۔ صحیح۔ ایندے چوں پانی بھر بھر کے انہاں دے ویہڑے چ، انہاں دی گلی چ بوڑے کڈھ دینے تسی۔ اچھا، انہاں ساری گلی چ پانی، سارے ویہڑے چ پانی، تے مرید اٹھے تے انہاں آکھیا بئی کیا بات ہے، ایڈا کرنی والا پیر کسے دا نہیں۔ تو دوسرے دن فیر شامی بندے آئے تے انہاں آکھیا کہ سرکار، بارش تے تساں ماشاءاللہ تہاڈی دعا نال، تہاڈی کرامت نال ہوئی ہے، لیکن ہوئی تے انہاں دی گلی وچ تے انہاں دے ویہڑے چ ہی ہے نا۔ تے مڑ ضرورت تے ساڈے سارے تھیں نوں ہے۔ اچھا، او بابے ہوراں آکھیا اج سارے پنڈ چ ہو جائے۔ صحیح۔ او جیہڑا کمزور جیہا درویش آ نا، او پیا آکھے، شاہ جی، اج آکھو بدل تھکے۔ جی۔ جنہاں بدل لیاونے آ۔ بابے ہوراں دے کول گئے نا جی کجھ ملنگ ای۔ جی، جی۔ او ساری رات قوالی کردے رہے۔ سویرے مڑ کوئی نہ کوئی شیرینی دی تاں انہاں نوں آس آہی۔ جی ہاں۔ تے سویرے جان لگے نا تے بابے نے کوئی اک پگ جیہڑی ہے نا، بڑی پرانی جیہی، او دتی۔ انہاں آکھیا جی آہ پگ ہے تے بڑی کرماں والی ہے۔ آہا۔ تے ایہہ تہاڈی نذرانہ ہے، اج تک میں کسے نوں نہیں دتی۔ جی، جی۔ او بیچارے اک دوجے نوں ویکھ کے، پیر صاحب ہے، انہاں کی انہاں آکھنا، بس جی ٹر پئے۔ جی۔ او راہ جیہڑا کوئی انہاں دا وچ مرشد آیا نا وڈا ملنگاں دا، انہاں آکھیا، یار، ایہہ تاں ساڈے نال بڑی زیادتی کیتی ہے۔ ہاں۔ بئی اسی ساری رات جیہڑے ہن او گاندے وجاندے وی رہے تے انہاں ساڈے نال صرف پگ دے، جی، جی۔ عزت معاف کر کے تے ٹار چھڈیا۔ او تاں چلو پچھاں ایہہ کر لینے بابے ہوراں دے نال، ایہہ کیہڑا کم ہے؟ او آ کے نا واپس تے انہاں نے، پیر صاحب، آہ جیہڑی پگ ہے واپس کر لو، ایہہ ساتھوں بڑی ڈاڈھی ہے۔ او کیویں؟ ایہنے سارے راہ لا الٰہ، لا الٰہ پڑھدی آئی ہے۔ ذکر ہی کردی گئی۔ ذکر ہی کردی آئی ہے، تے ساڈے تے تاں بھاری ہے۔ انہاں آکھیا، صرف لا الٰہ پڑھدی ہے، محمد رسول اللہ کوئی نہیں پڑھدی، سارا کلمہ۔ انہاں آکھیا، جی، انہاں دے دور توں وی پڑھو۔ رسول دے دور توں پہلاں۔ جس کلمہ کوئی نہ۔ ہاں۔ انہاں دے اک بندہ آ نا، تاں ہائی نالائق، کم کوئی نہ سوندا۔ اس اس کیتا سپ اک لے لیا نقلی۔ صحیح۔ تے اس کی کرنا، کسے نا امیر گھر کو نا کدوں باہر سٹنا اندر گھر۔ تے نال ہی آواز لانی، کوئی سپ سپ کسے گھر ہووے تے بین وجانی شروع کر دینی۔ ہاں۔ اوہناں بیبیاں بھج کے آؤنا ساڈے گھر۔ اوہ ہلدا تاں پیا ہوندا ہا بھاویں نقلی۔ ہاں جی۔ اس ایویں گھر سٹیا، اوہ بی بی بھج کے نکلی، اس آکھیا، "سانوں سپ پھڑ دیو، ساڈے تے گھر لگا پھردا اے۔" صحیح۔ اوہ جا کے بین وجانی شروع کیتی نہیں سے۔ اوہناں دے گھر اک اصلی آیا۔ اوہ نکلیا نا۔ جس اوہ نکلیا نا، اوہ اپنا پھڑ لیا، آہندا، "میں اپنا پھڑ لینا، تسی اپنا پھڑ لیا۔" بھائی، اتنے جو اوہ اپنا جناب نا، اک دکان ہووے نلکیاں والے دی۔ اچھا۔ تے نال ہووے ڈاکٹر دی دکان۔ تے اوہ ڈاکٹر کول بڑا رش، ملیریا دا دور۔ تے اوہ جناب اوہدے کول بڑا رش، یعنی کہ مریضاں دا۔ تے اوہ نلکے والے وچارے گاہک ہی کوئی نہ ہووے پھر۔ اوہ آہندا، "یار، میں وی ایہہ کم چھڈ کے نا، ایہہ ڈاکٹری دا کم شروع کر۔" ہن اوہ شعبے دا تاں پتہ کوئی نہ، اللہ دا جی کوئی بے تے پڑھی دا اے، بڑا اوکھیاں ہوئی دا، تاں ڈاکٹر بندے بندے۔ اوہ جناب والا اس وی شیشیاں دھر کے، تھری پیس پا کے تے بہہ گیا جناب میز کرسی لا کے تے اپنا۔ اک شودی مائی اوہدے کول آ کے، تقدیراں ہری۔ اوہنے اس آکھیا، "میں ڈاکٹر، میرا ہتھ ویکھ۔" ہاں۔ اس نے ہتھ ویکھیا۔ اوہ آہندے، "وے پترا، مینوں کی؟" اس آکھیا، "مائی جی، تینوں بکی پاؤنا اے۔" ہاں۔ نلکیاں والا۔ نلکیاں والا۔ ہاں، اسے طرح نا جی اک ڈاکٹر آ تے ہا ڈنگر ڈاکٹر۔ ہاں۔ اوہدے کول نا اک ڈاکٹری ہن چاہندا۔ زمیندار گیا تے اس آکھیا، "ڈاکٹر صاحب، جلدی کرو۔ تے ایہہ کم جیہڑا نا ایمرجنسی والا۔" اس آکھیا، "کی گل اے؟" اس آکھیا، "مجھ نا اساں گونگلو کڈھیا ساگ، تے اوہ ڈکرا کوئی وڈا اوہدے منہ گیا تے اوہ پھس گیا، اوہ اگے نہیں جا رہیا، تے تسی مہربانی کرو، شفقت اے تہاڈی، تسی چلو۔" اوہ ڈاکٹر صاحب آہندے نیں، "بھئی میرے کول نا ٹائم نہیں، میں مصروف ہاں، تے تسی انج کرو، بھئی ادھی کو اٹ لے کے نا، ادھی کو، صحیح، جا کے اوہنوں سر دے پچھلے پاسے نا اوہنوں مارو تے اوہ نکل جائے دا۔" اوہ جناب گئے، اوہ جٹ آدمی اے، اوہناں جناب اٹ ماری، اوہ جیہڑا ڈکرا سی، اوہ گونگلو the پیس، اوہ باہر نکلیا۔ اچھا، تے اوہناں آکھیا، "بھئی ڈاکٹر صاحب جی، کیا بات اے بھئی، بڑا ایندے کول ہتھ شفا اے۔" تے ہن جی جیہڑا نسخہ اے نا، ایہہ ایڈا تے وڈا کوئی نہ۔ اس جٹ نا ڈاکٹر دے سامنے دکان آ کے کرائے تے لے کے، صحیح، تے ٹیبل ٹوبل اگے رکھ لیا، ہاں، اٹ چنگی دھو کے چونا مار کے اتے رکھ۔ شاباش۔ بھئی علاج۔ اچھا، اک بابا آیا، اس آکھیا، "پتر، میرے نا چکر آؤندے نیں تے اکھیں اگے نھیرا ہو جاندا اے۔" اس آکھیا، "ایڈی بیماری کوئی نہیں، توں اگاں سر کر۔" اوہ سر کیتا جناب، اوہ ثابت اٹ پھڑ کے، توں جدوں ڈاکٹر چنگا ہٹا کٹا، اوہ جٹ بندہ، اس ٹھوکی نا، تے اوہ بندہ مر گیا۔ اوہ بابا جدوں مویا نا، تے اوہ بابے دے پتراں نوں پتہ لگا، تے اوہ وسیب سارے آکھیا، "ہن اینوں مار وی چھڑیے نا، پیو تے ساڈا واپس آوندا نہیں۔ لیکن ایندا علاج اے کہ 3 کلومیٹر اے سفر ساڈا قبرستان۔ ایہہ کلھا چک کے بابے نوں لے جاؤ اوتھے۔" ہاں۔ اچھا، اوہ وچارا اوہ بابا، اگلے دور دے بابے بڑے وڈے ہوندے، اوہ کدی اوہدیاں لتاں ترکین لگ پون، کدی کجھ، اوہ بندہ ڈاکٹر جیہڑا ہور میں جو، اوہ تو لے تے گیا بہرحال بڑے وقت نال۔ اچھا، 4-5 دن توں اوندا بخار نہ لتھا۔ صحیح۔ اس کھیچل توں۔ چوں پنجاں دناں توں بعد جدوں وت اس دکان کھولی نا تے اک مائی آئی تے اس کہیا، "پتر، پیراں دیاں تلیاں سڑدیاں۔" اس کہیا، "نقص ایڈا کوئی نہیں، لیکن پہلے اماں جی دسو کہ تہاڈا قبرستان کتنا سا؟" کھا کے گستاخ۔ واہ۔ قوال آیا نا تے قوالی کرن لگا۔ پچھے جیہڑا طبلے والا آیا۔ اوہناں دی کوئی بول، اوہ آکھن گل دسن دی نہیں، گل پچھن دی نہیں۔ ہاں۔ ایہہ تاں پٹین کوئی نہ، گرمی اے، وچارا طبلہ وجا وجا کے تھک گیا۔ تے پھر طبلہ چھڈ کے آہندا اے، "گل دھی بھین دی اے۔" ایہہ دسن پچھن دی نہیں۔ اور بھائی جان۔ اچھا۔ اپنا صدق صاحب۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ جی۔ بھنڈ آئے جائیں منگ کے آؤندے پئے۔ اچھا۔ راہ چ ہو گیا نا نھیرا۔ ہاں۔ سوکا ہو گیا۔ وچوں ڈر وی گیا، یار، جنج چنگی پیسے شیسے ہوئے نیں، اس لٹ نہ لے۔ ہاں۔ اوہ نال دے کماند دے کول لگے تے اوہ نال دا ساتھ کھڑا، "او کھلو جاؤ، کھلو جاؤ بھائی، میں تہانوں اک میں گل دساں۔" اوہناں، "ہاں جی۔" "او انج کرو، ایتھوں کماند بھنو نا، گنے، اوہناں دی بنائیے بندوقاں۔ ٹھیک ہے۔ تے کوئی اگوں آیا تے کوئی خطرہ ہوسی، ڈر ہوسی، بھئی یعنی کہ یار ایہہ تاں کوئی اسلحہ لے کے آؤندے پئے۔ اسلحہ لے کے بندے لٹنا نہیں۔" اوہناں کہیا، "ٹھیک ہے۔" اوہناں جناب گنے بھنے، بنا کے اوہناں تے رسیاں نال بنھ کے چادراں نال گات ایتھے پا لئے، گاترے۔ ایہدے پچھوں جناب اٹھیاں۔ اوہ تھوڑا جیہا قلعہ ٹرے تے ڈرن والی قوم ہے، وچارے مڑ ڈر گئے۔ واہ۔ اوہ آہندا، "کھلو جاؤ، میری گل سنو۔" آہندا، "ہن کی آہنا اے؟" اوہ آہندا، "جیہڑا تساں اپنے دا بنائی جاندے ہو نا، اوہناں ڈاکواں تہاڈا اسلحہ وی چوپ جانا، کھا وی سکنا۔ ایہہ کوئی نہ گل بات۔" واہ، واہ، واہ۔ جیہڑا تسی ایہہ تماشا بنائی جا رہے ہو۔ ایہہ نا جی، اسلم صاحب، ترے دوست ہن نا جی۔ تے ایہہ دوستی جیہڑی نا، ایہہ ہو جاندی۔ باقی بندے دا مزاج، دلاں دا فرق ہوندا ہے تھوڑا جیہا۔ کوئی کمزور دل دا، کوئی دلیر۔ او دو دلیر ہے تے ہک جیہڑا ہے نا جی، او بڑا بزدل آ۔ صحیح۔ او لوک اکٹھے سفر کردے پئے تے اگے نا ترے بندے ڈکیٹ۔ انہاں جدوں ویکھیا نا، انہاں آکھیا بھئی ایہہ تے ڈکیٹ نہیں، کیونکہ دسدے پئے ہوندے۔ اچھا، انہاں آپ ہی سوچیا بھاویں او ڈکیٹ نہ ہے۔ ہک جیہڑا نا انہاں چوں بولیا، اس آکھیا بھئی ہن ایہہ سانوں نسیے تے نہیں جان دیندے۔ جیہڑا سجے پاسے بندہ ہے نا، او چنگا بندہ، صبر کرتا ہے، اون میں لے دے جانا۔ صحیح۔ جیہڑا اوندی دوجی سائیڈ تے آ نا، اس آکھیا بس جیہڑا ہے نا سینٹر والا بندہ، ایہہ میں لیندا جانا۔ او اوندے نالوں وی طاقت والا، او میرے ذمے آیا۔ ٹھیک۔ تے جیہڑا او بیچارہ بزدل آ نا، او پیا آکھے، او جیہڑا سائیڈ والا بندہ ہے نا، اس مینوں لے دے۔ ہر کسے نے اپنا اپنا۔ ساڈا اک جوڑ جی دوست آ۔ اچھا۔ اوندے والد صاحب جیہڑے ہے نا، ماشاءاللہ اتنے کالے آئے کہ انہاں دے سامنے بھائی صدق صاحب انگریز نے۔ واہ جی واہ، کیا بات۔ او جناب نا مجھ اوندی وڑ گئی اک چھپڑ نوں۔ صحیح۔ پر باہر کھلو بتھیرا اوہدے نال وٹے شٹے مارے، کوئی نہ نکلی۔ او اخیری وچ آپ وڑ گئی۔ واہ۔ اوندے جناب گوڈیاں تے نے پلیاں نے گابر لگ گئی۔ تے باہر آ کے ساڈے دوست آ تلیمی صاحب، او فوت ہو گئے، اللہ جنت نصیب کرے مولا، بڑے اچھے دوست آہے۔ انہاں نے پیا کہ بھائی عابد، اس آکھیا جی، آ میں مسیاں لئیاں نے ویکھ کمال نہیں، او تے گابر لگی ہے۔ واہ، واہ، واہ۔ غریب آدمی آیا نا، او کدے مچھی لیاندی اس بڑے وقت کجیے نال۔ او اس پکا پکو رکھ رہیا نا، تے او اک بلی آ کھان لگ پئی۔ اچھا۔ اونوں پھڑ لیا اس بلی۔ پھڑ کے تے اونوں دودھ پیواوے۔ او بندے آکھے، "کی کردا پیا؟" آہندا، "ایہہ وی پیوے۔" ابے فل بہری۔ کجھ کھا گئی ہے۔ واہ، واہ، واہ۔ او نا جی، جنگل دے وچ نا جی، اک ککڑ تے اک کتا، انہاں دی دوستی ہے۔ صحیح۔ اچھا، پہلے تے او ککڑ اوہدے نال دوستی کرے نا، بس توں خطرہ ہے میرے واسطے۔ او کتے آکھیا، بس توں بے فکر رہ، میں تینوں کجھ نہیں آہدا۔ اچھا، لیکن تینوں جس ویلے کوئی مصیبت بنے نا، اس ویلے توں بانگ دینی، میں جتھے بھی ہویا، میں آ جاواں۔ اچھا، ککڑ آکھیا، تینوں وی جس ویلے کوئی مصیبت بنے نا، تے توں وی چوکی شوکی، چلو جنے جوگا میں آیا واں، میں وی آ جاواں گا۔ اک دن جناب ککڑ اک نا درخت تے بیٹھا ہے، شام the time تے بلا آیا۔ بلے ککڑ نوں اشارہ کیتا، تھلے آ۔ اچھا، ککڑ آکھے وے نہیں۔ اس آکھیا وے تینوں اس گل دا علم نہیں، میں اتے آ سکنا؟ جے توں نہیں آؤنا تے میں آ جانا۔ صحیح۔ اس آکھیا چلو توں نہ تکلیف کر، میں ہی آ جانا، لیکن میں آں نمازی بندہ۔ صحیح۔ تے میں اذان دینی تے مڑ سجدہ دینا ہے، تے اس توں بعد جویں دل کر لے۔ ہاں۔ اچھا، اس جس لے او ککڑ بانگ دتی نا جی، تے کتا وی آ گیا۔ کتا بھجدا آیا۔ کتا جدوں بھجدا بھجدا آیا نا، تے او بلا بھجن لگ پیا دریا والی سائیڈ تے۔ تے او پیا آکھے کھلو جا، ہن نماز نہیں پڑھنی۔ او پیا آکھے میرا وضو ٹوٹ گیا، میں دریا چ۔ میں ویہندا پیا تیرے لوگ، توں ہیں کی شے تے گلاں توں کڈیاں کرنا ہے۔ ہن ایہہ دسو تسی، چاہ منگاواں؟ توں جو کدی نہ نہیں کیتی تے فٹے منہ ہی اج نہ پیا۔ بڑا توں حفاظتوں ہے انہاں دا۔ لیکن پین دے سن تے گڈ۔ چلو جی، میں لے لی، میرا تاں گناہ وچ کوئی نہیں۔ ہن پچھ۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ سہ سہ جوڑ سنگت دے ویکھے، آہا، کیا بات۔ پر اوڑک وتھوں پئیاں۔ سبحان اللہ۔ جنہاں دے مونہاں توں پل نہیں وسدے۔ او شکلاں یاد نہ رہی۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ یار یاراں دے پئے گلہ وے کریندے۔ ہائے ہائے۔ ویکھو الٹیاں رسماں پئیاں۔ تے غلام فریدا ساڈیو جانے، او میں وس ٹھگاں دے پئی۔ واہ، واہ، زبردست۔ باجرے تل ونجنا اے، مرن توں تائیں ڈرنا، او پچھوں سجنا اوئے رل ونجنا اے۔ واہ، واہ۔ مرن توں تائیں ڈرنا، پچھوں سجنا رل ونجنا اے۔